عطا فرمائے۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ عام فہم سادہ جہا اس کا ترجمہ ہے وے مالک ارشاد فرماندہ ہے اللہ دی رسی نو مضبوطی نال سارے پھڑ لو اور تفرقے وچ نہ پو۔ چوتھا پارہ سورہ آل عمران آیت نمبر 103 وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اللہ دی رسی نو سارے مضبوطی دے نال، سارے بولیے ذرا، اللہ دی رسی نو سارے مضبوطی دے نال پھڑ لو وَلَا تَفَرَّقُوا، اور تفرقے وچ نہ پو۔ اے اللہ دا حکم ہے قرآن مجید دے اندر۔ فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اللہ دی جڑی رسی ہے نا، فرمایا انہوں سارے مضبوطی نال پھڑ لو۔ ایک قرآن پاک دے اندر اللہ کریم نے ارشاد فرما دیتا کہ اللہ دی رسی نو مضبوطی نہ پھڑ لو۔ ہن ذرا اے ویکھیے ہاں کہ رسی ہے کیڑی، رسی کیڑی ہے جدے پھڑنے دا اللہ نے حکم ارشاد فرمایا ہے۔ بظاہر آسمان تو کوئی رسی لمک دی نظر تے نہیں آندی، کیوں بھئی کدی ویکھی جے جڑے چپ کیتے ہو شاید تسا کو ساتھ چاک کے یا سجے کبے ویکھی ہوئے، کیوں بھئی کوئی ہے کوئی رسی جڑی آسمان تو اتر دی ہوئے نظر آندی ہوئے بھئی اے اللہ دی رسی جڑی آسمان تو اتر رہی، کوئی ایسی چیز نظر آندی؟ بولو تو صحیح طرح، ایسی چیز کوئی نہیں کہ جڑی آسمان تو سیدھی نظر آ رہی ہوئے کہ آ رسی مونج دیئے تیا پلاسٹک دیئے تیا سیبیاں دی بنی جڑی شاید اتر رسی آ رہی، نہیں، اور رسی ہے کیڑی جدے پکڑنے دا اللہ حکم ارشاد فرما رہے ہیں۔ میں چند اقوال پہلے پیش کرنا چاہنا، چند احادیث جناب دے گوش گزار کرانگا کہ رسی کیڑی ہے جدے پھڑنے دا اللہ حکم ارشاد فرما رہا ہے۔ حبل اللہ، اللہ دی رسی کیڑی رسی ہے؟ سنو حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، آپ نے ایک دن خطبہ ارشاد فرمانے آیا، آپ نے ارشاد فرمایا پتہ جی اللہ دی رسی کیڑی عرض کی تھی حضور ارشاد فرماؤ، آپ نے فرمایا طاعت یعنی فرما برداری کرنا اور جماعت دے نال وابستہ رہنا، طاعت اور جماعت اے اللہ دی رسی نے، فرما برداری کر کے رہو، مصطفیٰ کریم علیہ السلام جو فرمایا او دے مطابق زندگی بسر کرو اور جماعت دا دامن نہ چھڑو، جماعت دے نال منسلک رہو، فرمایا اے اللہ دی رسی ہے۔ ایک کال۔ نمبر 2، موجم الاوس دے اندر امام طبرانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اس روایت کو نقل فرمایا، اور السوائق المحرکہ دے اندر امام ابن حجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی نقل فرمایا۔ اس حدیث پاک دے راوی حضرت سیدنا ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ نے، اے حضرت ابو دردہ حضرت سلمان فارسی دے پرا نے جنہاں نو میرے نبی نے حضرت سلمان فارسی دا پرا بنایا سی، حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے، آپ اس حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن ارشاد فرمایا، اے ابو دردہ دسو آقا کریم علیہ السلام نے کی ارشاد فرمایا سی؟ تو سننا حضرت سیدنا ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ دا جملہ، آپ فرماندے نے میں اپنے اینا کنہ نال سنیا سی کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسجد نبی شریف وچ بیٹھ کے صحابہ دی موجودگی دے اندر حضور نے فرمایا سی اقتدو باللذین من بعدی ابو بکر و عمرہ، فرمایا میرے تو بعد ابو بکر اور عمر دی اقتداء کرنا، اے دوویں آسمان تو لٹکائی ہوئی اللہ دی رسی نے،
فرمایا دوویں اللہ دی رسی نے جڑی اللہ نے فرمایا نا وَاتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اللہ دی رسی نو مضبوطی نہ پکڑ لینا. فرمایا اللہ دی رسی تو مراد ایک ابو بکر صدیق دی ذات ہے، دوسری فاروق اعظم دی ذات ہے. فرمایا اللہ دی رسی نے. دو باتیں ہو گئیاں، تیسری سننا ذرا. ایک دو تین چار نہیں، بے شمار کتب تواریخ، کتب احادیث اور کتب سیر دے اندر یہ روایت موجود ہے. اس حدیث پاک دے راوی حضرت سیدنا زید بن ارقم. اس طرح نہیں، محبت نہ بولیے ذرا ایک باری سبحان اللہ. حضرت سیدنا زید بن ارقم رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے. میں پہلے ذرا پوری عبارت عربی پڑھنا چاہنا، پھر دا ترجمہ جناب دے گوش گزار کروں گا. محبت نال ذرا ایک باری بات بلند، ذرا ہاتھ بلند کر کے بولیے سبحان اللہ. پھر محبت نہ بولیے ذرا. اے حدیث پاک جامع ترمذی دے اندر ابواب المناقب دے اندر امام ترمذی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس حدیث پاک کو نقل فرمایا. سنن الکبریٰ دے اندر امام نسائی رحمت اللہ تعالی علیہ آپ نے جلد 5 صفحہ 45 دے اتے اس حدیث پاک کو نقل فرمایا. مسند امام احمد ابن حنبل دے اندر امام احمد ابن حنبل نے بھی اس نقل فرمایا. مستدرک دے اندر امام حاکم نیشاپوری رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی اس روایت کو کوڈ کیتا. مسند ابو یعلا دے اندر امام ابو یعلا رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی اس روایت کو کوڈ کیتا. موجم الاوس دے اندر امام طبرانی رحمت اللہ تعالی علیہ آپ نے نقل فرمایا. موجم الصغیر دے اندر بھی امام طبرانی رحمت اللہ علیہ آپ نے اس روایت کو نقل فرمایا. اور موجم الکبیر دے اندر بھی آپ نے اس نقل فرمایا. مصنف ابن ابی شیبہ اور تفسیر در منصور، السوائق المحرقہ اور تفسیر روح المعانی دے اندر علامہ سید محمود علوسی البغدادی رحمت اللہ تعالی علیہ آپ نے نقل فرمایا. اور اس تو علاوہ احیاء المیت فی فضائل اہل البیت دے اندر امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس روایت نو صفحہ نمبر 38 دے اتے بیان فرمایا. حدیث پاک دے راوی حضرت سیدنا زید ابن ارقم نے. آؤ جناب دے سامنے میں ذرا روایت پڑھنا چاہنا، ایک باری محبت نہ بولیے ذرا سبحان اللہ. عن زید بن ارقم رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انی تارکن فیکم ما ان تمسکتم به لن تدلوا بعدی احدہما اعظم من الآخر کتاب اللہ حبل ممدود من السماء الى الارض وَإِتْرَتِي اہل بیتی وَإِتْرَتِي. پتہ نہیں بھائی عابد کے چٹر گیا ہے، سال ہو گیا میں نے پوچھتا تھی جی اے بھی روایت کدھرے ہے. فرمایا وَإِتْرَتِي اہل بیتی وَإِتْرَتِي اہل بیتی وَلَنْ يَتَفَرَّقَا حَتَّى يَرِدَ عَلَيَّ الْحَوْض فَانْظُرُوا كَيْفَ تَخْلُفُونِي فِيهِمَا أَوْ كَمَا قَالَ عَلَيْهِ السَّلَامُ. حضرت سیدنا زید بن ارقم رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے فرمانے نے نبیان دے امام فرمایا، امام الانبیاء نے فرمایا میرے غلامو انی تارکن فیکم ما ان تمسکتم بھی لن تدلوا بعدی. حضور نے فرمایا میرے غلامو میں اپنے بعد تھوڑے وچ دو عظیم چیزاں چھڑ کے جا رہے ہیں. اور صحیح مسلم دے اندر بھی روایت کچھ الفاظ ادھے نال ملدے جلدے موجود نے، دیگر کتب احادیث کے اندر موجود نے. فرمایا انی ترکتو انی تارکن فیکم. فرمایا میں تھوڑے درمیان دو چیزاں ایسیاں چھڑ کے جا رہے ہیں. فرمایا اگر تسی انہاں نو پھڑ کے رکھو گے تے تسی کدی بھی گمراہ نہیں ہوو گے. عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا فرماؤ او جڑیاں دو چیزاں نے او کیڑیاں چیزاں نے اگر اسی انہاں دا دامن پھڑ لئیے تے آقا اسی کدی بھی گمراہ نہیں ہوواں گے. حضور فرماؤ او دو چیزاں کیڑیاں نے؟ حضور نے فرمایا سن لو کتاب اللہ
کتاب اللہ، فرمایا اللہ دی کتاب ہے یعنی قرآن مجید ہے۔ فرمایا اگر تسی قرآن نال وابستہ رہو گے تے کدی بھی تسی گمراہ نہیں ہوو گے۔ اگر قرآن دے نال وابستہ رہو گے، قرآن دی تعلیمات نو من کے زندگی بسر کرو گے، فرمایا تسی کدی بھی گمراہ نہیں ہوو گے۔ کتاب اللہ حبل ممدود من السماء الى الارض، فرمایا اللہ دی کتاب تھوڑے بھی چھڑ کے جا رہے ہیں جڑی آسمان تو زمین والا اللہ دی رسی بن کے آئی ہوئی ہے۔ فرمایا ایدہ دامن نہ چھڑیا جے، فرمایا تسی کدی بھی گمراہ نہیں ہوو گے۔ تے آقا دوسری کیڑی چیز ہے؟ آقا نے فرمایا وَإِتْرَتِي أَهْلُ بَيْتِي، فرمایا دوسرا میری اہل بیت دا دامن نہ چھڑیا جے۔ وَإِتْرَتِي أَهْلُ بَيْتِي، فرمایا میری اطرت میری اہل بیت، فرمایا وَإِتْرَتِي أَهْلُ بَيْتِي وَلَنْ يَتَفَرَّقَا حَتَّى يَرِدَ عَلَيَّ الْحَوْض، فرمایا ایک قرآن دی وابستگی رکھنا، قرآن دے نال جڑ کے رہنا، فرمایا دوسرا میری اہل بیت دا دامن وابستہ رکھنا، اہل بیت دا دامن نہ چھوڑنا، فرمایا قرآن تے میری اہل بیت ہمیشہ کٹھے رہن گے، فرمایا وَلَنْ يَتَفَرَّقَا حَتَّى يَرِدَ عَلَيَّ الْحَوْض، فرمایا میری اہل بیت تے قرآن فرمایا زمین تے بھی دنیا تے بھی اکٹھے رہن گے، فرمایا حَتَّى يَرِدَ عَلَيَّ الْحَوْض، فرمایا میری اہل بیت تے قرآن دنیا تے بھی صدا نال نال رہن گے، تے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا اے میری اہل بیت اے قرآن حوض کوثر تے بھی کٹھے ہی آن گے۔ فرمایا میری اہل بیت تے قرآن فرمایا اے حوض کوثر تے بھی اکٹھے آن گے۔ حضور نے فرمایا وَلَنْ يَتَفَرَّقَا، فرمایا اے کدی بھی جدا نہیں ہون گے۔ ہن توجہ چھانا تھوڑی اس جملے والا، حضور نے فرمایا میری اہل بیت تے قرآن کدی جدا نہیں ہون گے۔ آقا تھوڑی اہل بیت کیڑی کیڑی ہے؟ حضور جنہاں نال پیار کرنے دا حکم دیتا گیا ہے، فرمایا علی ایک، فاطمہ دو، حسن تین، حسین چار، فرمایا اے میری اہل بیت نے۔ ہن میں زیادہ طوالت وچ نہیں جانا چاہندا، ایتھے ہی گل لے کے اگے ٹرنا چاہنا وا۔ اگر مولا علی نو ویکھو تے قرآن دے نال، سیدہ فاطمہ نو ویکھو تے قرآن دے نال، امام حسن نو ویکھو تے قرآن دے نال، تے امام حسین تے اخیری کر چھڑیے اے زندہ رہنے جد تک بظاہر موجود رہنے، قرآن پڑھ دے رہنے۔ پھر ایسی بھی کیفیت آئی ہے کربلا دے اندر جدوں حسین شہید ہو گئے، یزیدیاں نے سر کٹ کے نیزے دی نوک تے ٹنگ لے آئے، دھڑ کربلا وچ ہے، پر میرے نبی فرمایا وَلَنْ يَتَفَرَّقَا، فرمایا میری آل تے قرآن کدی جدا نہیں ہون گے۔ آقا نے کیسا سونا جملہ ارشاد فرمایا سی، فرمایا میری آل تے قرآن کدی بھی جدا نہیں ہون گے۔ اے دا پریکٹیکل ایک ہندہ پریکٹیکل او میرے نبی دے پیارے خاندان والے نے کر کے بکھا دیتا۔ او کنج کیتا ہے، دھڑ کربلا وچ سر نیزے دی نوک تے ٹنگی آیا ہے، تے کوفے دیاں گلیاں وچ چلدا پیا ہے، تے چلدیاں اوتھے بھی حسین پڑھ دے جا رہے ہیں ام حسبتا ان اصحاب الکہف والرقیم، فرمایا میری اہل بیت اچھا فرمایا میری اہل بیت تے قرآن کدی بھی جدا نہیں ہون گے۔ وَلَنْ يَتَفَرَّقَا حَتَّى يَرِدَ عَلَيَّ الْحَوْض، فرمایا حتیٰ کہ قرآن اور میری اہل بیت فرمایا دو میں کوثر تے کٹھے ہون گے۔ فرمایا قرآن دے نال منسلک رہنا، قرآن دے نال وابستگی رکھنا، تے میری اہل بیت دے نال وابستگی رکھنا۔ ہن تہاڈی توجہ چاہواں گا
اج اہل بیت دا نا لینا تے سوکھا ہے کہ قرآن دے بارے عقیدہ اے رکھنا کہ ماد اللہ اے تے قرآن یو نہیں جڑا نبی تے نادل ہویا. میں کہا تیرا دعویٰ جھوٹا دعویٰ ہے. میرے نبی نے فرمایا قرآن تے اہل بیت کدی جدا نہیں ہونگے. اے قرآن ہوئے جڑا مصطفیٰ کریم تے نادل ہویا ہے. اے او کتاب ہے جدے متعلق اللہ فرماندہ ذالک الکتاب لا ریب فی. فرمایا ایسی عظیم کتاب ہے اے دے وچ شک دی جگہ ہی کوئی نہیں. اینو کوئی مکا نہیں سکدا, اینو کوئی مٹا نہیں سکدا, اے دے وچ ہیر پھیر کر کوئی نہیں سکدا. کیوں نہیں کر سکدا؟ اللہ دا قرآن ہے. اللہ فرماندہ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. ایسی کتاب ہے اینو نازل بھی اسی کیتا ہے. اینو کدی کوئی بکری نہیں کھا سکدی, اینو کوئی بکری نہیں کھا سکدی, اینو کوئی دمبا تے بگیاڑ نہیں کھا سکدا. میں جو کہہ گیا سمجھن والے سمجھ گئے. یار لوکاں نے آکھیا اے قرآن دے اتنے سپارے سن, اتنے ادھر چلے گئے, اتنے ادھر چلے گئے. میں کہا تیری مت ماری گئی ہے. قرآن آندا ہے اے کتاب ہوے اللہ فرماندا جنوں نازل اساں آپ کیتا ہے اے دی حفاظت بھی اسی کرنے ہاں. اور جیڑا قرآن مصطفیٰ تے نازل ہویا او دی تلاوت مولا علی کیتی ہے. اسے کتاب دی تلاوت سیدہ زہرا نے کیتی ہے. اسے کتاب دی تلاوت امام حسن مجتبی کیتی ہے. اسے قرآن دیاں تلاوت امام حسین اپنی شہادت تو بعد بھی کر دئی گئے. اسے قرآن دیا تلاوتاں امام حسین کر دے گئے. کہ میرے نبی نے فرمایا اللہ دی کتاب نو پڑھ کے رکھنا. فرمایا وَإِتْرَتِي أَهْلَ بَيْتِي. فرمایا میری اہل بیت میری اطرت. فرمایا اینا دعا نل وابستہ رہو گے. فرمایا لَن تَدِلُّوا بَعْدِي. فرمایا اگر اینا دے نال وابستہ رہو گے. انج کہہ لو سوکھا جملہ دے دینا وا. ایک ہاتھ وچ اللہ دا قرآن ہوئے تے دوسرے ہاتھ وچ نبی دی آل دا دامن پھڑے آئے ہوئے بندہ گمراہ ہو ہی نہیں جے سکدا. حضور دی آل دا دامن ہاتھ چوے تے نال قرآن ہوئے بندہ گمراہ ہو ہی نہیں سکدا. خدا دی عزت دی قسم ہے بندہ نہیں گمراہ ہو سکدا. نبی پاک علیہ السلام نے فرمایا جڑی اللہ دی رسی ہے کتاب اللہ وَإِتْرَتِي أَهْلُ بَيْتِي. فرمایا میری اطرت میری اہل بیت. فرمایا اگر انہاں دعاں نال وابستہ رہو گے ایتھے بھی کامیابی ہے, قبر حشر وچ بھی کامیابی ہی کامیابی. ہن اجڑیاں تین روایتاں پڑھیاں نے, تیناں روایتاں دا ماخذ اے تھوڑے سامنے رکھنا چاہنا وا. اگر سرکار دے سارے فرمان ویکھیے حضور نے فرمایا قرآن نو پڑھ کے رکھنا. اے فرمایا جماعت دا دامن نہ چھڈنا. فرمایا اللہ دی رسی ابو بکر دے عمر نے. تے تیسری روایت فرمایا اللہ دا قرآن تے میری اہل بیت اے دا دامن پکڑ کے رکھنا. اگر انہاں ساریاں چیزاں نو ویکھیا جائے کوئی ایسے نے جڑے صرف صحابہ دا دامن پکڑ کے بیٹھے نے اہل بیت ال ویکھنا ہی پسند نہیں کر دے. کچھ ایسے نے جڑے اہل بیت ال تے ویندے نے پر صحابہ دے قرآن ول کنڈ کر کے بیٹھے نے. پر سجنا ایک سنی ایسا ہے جنہیں رب اپنے ہاتھ دی اندر رب دا قرآن بھی پھڑیا ہے, مصطفیٰ دی آل دا دامن بھی پھڑیا ہے, اصحاب دا دامن بھی پھڑیا ہویا. اسی تے پھر انج آکھاں گے, اسی تے انج پیار تے محبت دی عقیدت دے نال اسی انج آکھاں گے جدا پنج تن نال پیار نہیں جدا. انج نہیں پڑھنا میں جی میں پتہ نہیں کڈے کو تھکے ٹوٹے بیٹھے ہو تسی. انج نہیں جا کے ماشاءاللہ آج ذکر پاک امام حسین دا کر رہے ہیں تو محبت عقیدت دے نال میں لے آکھو جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں. توجہ اے تینے حدیثاں سامنے رکھ کے جیڑا چون یاراں دا یار نہیں, جیڑا سب یاراں دا یار نہیں,
او جنت دا حقدار نہیں لکھ نفل نمازاں پڑھ بھاویں لکھ لمے سجدے کر بھاویں جے اہل نبی دا اے دشمن ہے جے اصحاب نبی دا اے دشمن ہے تیرا بیڑا ہونا پار۔ حضرات گرامی، حضور علیہ السلام دی آل، حضور دے اصحاب تے قرآن جنہ انہاں سارے دے نال منسلک ہو کے رہنا نجات ہوتی ہی ہونی ہے رب کعبہ دی عزت دی قسم ہے۔ پر توجہ، آقا کریم علیہ السلام دی آل پاک ساری آل شان والی اے جنہی جڑے من دے ہو واقعی شان والی او شان نال بولو ذرا سبحان اللہ۔ امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ، کون امام؟ نہ آنجنی محبت نہ بولیے ذرا سبحان اللہ۔ کون امام؟ او امام جدی خاطر میرے نبی نے سجدہ دراز فرما چھڑیا۔ کون حسین؟ او حسین جدی خاطر جبریل جنت وچوں جوڑا لے کے آگے آئے۔ کون حسین؟ او حسین جدی خاطر ہرنی اپنا جنگل وچوں بچہ لے کے آگئی۔ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ سفر کر دیا مدینے تو ٹرے نے مکے وچ آئے نے مکے تو سفر کر دیا جدوں کربلا دی سرزمین تے آپ تشریف لے کے آئے۔ علماء نے اپنی اپنی کتب وچ لکھے ہے ہر مانے نے جدوں میرے امام نے کربلا دی سرزمین قدم رکھیا ہے آقا حسین نے گھوڑے نے جدوں کربلا دی سرزمین وچ اپنے پیر جمائے نے جدوں گھوڑا کربلا دی حدود وچ داخل ہویا ہے تے گھوڑے نے اپنے قدم روک لے قدم جم گئے۔ امام حسین دا جدوں گھوڑا اوتھے رکیا ہے امام حسین نے فرمایا او یارو دسو اس جگہ دا نام کی ہے؟ ایک غلام عرض کر دے حضور اس جگہ دا نام عرض توفے ہر میں ایدے تو علاوہ کوئی اور نام دسو۔ عرض کی تھی حضور اس جگہ دا نام دشت ماریا ہے۔ عرض آپ نے فرمایا کوئی اور نام بھی دسو۔ عرض کی تھی حضور اس جگہ دا نام دشت کربلا ہے۔ جدو کربلا دا نام سنیا ہے امام حسین دیا اکھاں چ آنسو جاری ہو گئے۔ امام پاک نے فرمایا سادہ کا جدی یا رسول اللہ، فرمایا نانا جی واقعی تساں سچ فرمایا سی، نانا جی تساں واقعی سچ فرمایا سی۔ حضرت امام زین العابدین عرض کر دینے ابا حضور کی نانا جی سچ فرمایا سی؟ ایک روایت چاندہ امام علی اکبر عرض کر دینے ابا حضور کی فرمایا سی نانا جی نے؟ فرمایا بیٹا علی اکبر نانا جی نے دسیا سی اے زمین ہووے جس زمین وچ اسی شہید کر دیتے جانگے، اے بیٹا اے یہ زمین ہے جس زمین دی مٹی جناب جبریل نے نبی پاک دی بارگاہ وچ پیش کیتی سی۔ آقا کریم نے فرمایا بیٹا علی اکبر اے اوہی سرزمین ہے بیٹا جتھے تیری گردن تے تلوار چلے جائے گی آنو محمد دیاں جوانیاں پمال کی تیاں جان گیاں، علی اکبر تیریاں رگاں کٹ جان گیاں، تیرے چچا عباس تے بادو قلم کر دیتے جان گے۔ ہر میں ننے علی اصغر دے حلق تے تیر لگ جائے گا، تیرے بابا دا جسم کربلا دی سرزمین تے پہ آئے گا۔ جدوں آپ اتنا جملہ بولے آئے اور روایات چاندے حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں کربلا دی سرزمین تے جا کے قدم رنجا فرمایا ہے تے آپ کہنیاں نے بھائی جان ایک ایسی زمین ہے جنہوں ویک کے ساڑھے دل لرز دے جا رہے ہیں، جنہوں ویک کے ساڑھے دل دہل دے جا رہے ہیں۔ امام حسین فرمایا بہن صبر کر اے اوئی
ایسی زمین ہے جتھے تیرے بیٹیاں دا خون بہایا جائے گا، جتھے تیرے پتیجیاں دا خون بہایا جائے گا، جتھے تیرے ویران دے جسم تڑپ دے ہونگے۔ امام حسین نے کربلا دی سرزمین دے اندر خیمے نصب فرمائے۔ وقت مختصر ہے، بس اختصاراً چند چیزاں عرض کرنا چاہنا وا۔ کربلا دی سرزمین دے اندر جدو محرم دی 10ویں رات آئی ہے، محرم شریف دی 10ویں رات ہے، صبح کربلا دے میدان دی اندر جدو میدان دی اندر جنگ ہونی سی، رات دا جدو ٹیم ہویا ہے، یہ مذاکرات ہوندے جا رہے ہیں۔ حضرت غازی عباس ادھر گئے کہ یزیدیاں نو جا کے فرمایا، او یزیدیو آج دی رات ٹھہر جاؤ، صبح میدان وچ فیصلہ ہوئے گا۔ ایک مورخ نے بڑی مزے دی بات کیتی ہے، آدھا مت کوئی یہ سمجھے شاید علی دے پتر غازی عباس نے ڈر کے رات منگی۔ فرمایا نا اے ڈر کے رات نہیں منگی، ایک رات دی خود مہلت نہیں منگی، بلکہ ایک رات دی مہلت اس سید زادے یزیدیاں نو دیتی ہے۔ او یزیدیو ایک رات دا تھاڑے کل ٹیم ہے، ہجے بھی ویلا جے حسین دا دامن پھڑ لو، رب نجات عطا فرما دے۔ آپ نے فرمایا آج دی رات اسٹے کرو، صبح میدان دے اندر فیصلہ ہوئے گا۔ جدوں رات پئی، رات دا ٹیم، امام حسین دا ایک غلام ہے جدا نام ہے جناب نافع بن ہلال۔ آندہ جدوں رات دا ٹیم ہویا، امام حسین نے منو فرمایا نافع، میں عرض کی تھی حضور حکم ہوئے، فرمایا آدھرہ میرے نال۔ اگے اگے امام پاک چل دے جا رہے ہیں، پیچھے پیچھے میں چل دا جا رہے ہوں۔ فرماندے نے جدو خیمیاں دے قریب تو گزرے ہوں، آندے نے خیمیاں وچوں قرآن پڑھنے دی آواز آ رہی ہے۔ جس خیمے کولوں گزرنے ہوں، ہر خیمے وچوں رب دے قرآن دیاں تلاوتاں دی آواز آ رہی ہے۔ فرماندے نے آوازاں انج آوندیاں سن جویں شہد دی مکھی چھتے تے بیٹھی ہوئے تے بن بناہٹ دی آواز آندی ہے۔ فرماندے نے جس خیمے کولوں گزرنے ہوں، ہر خیمے چوں قرآن پڑھنے دی آوازاں آندیاں نے۔ فرماندے نے چل دیاں جدوں اہل بیت دے خیمے نظر آئے، نافع بن ہلال کہندے نے میں جدوں اہل بیت دے خیمے ویکھے نے، میں اپنے قدماں نو روک لیا، میں ٹھہر گیا۔ امام حسین نے میرے والو ویکھیا ہے تے ویکھ کے فرمایا نافع رکنا، ہور اگے آ جا، ہور اگے آ جا۔ نافع بن ہلال کہندے نے امام حسین دے پیچھے پیچھے میں چلدا گیا ہوں۔ آندے نے چل دیاں جدوں دروازہ سیدہ زینب تھی آئی ہوں، سیدہ زینب رضی اللہ تعالی عنہ آپ دے خیمے دے دروازے دے جدوں قریب پہنچے ہوں، امام حسین فرمایا نافع ایتھے رک جا، ہن ٹھہر جا۔ نافع کہندے نے میں رک گیا ہوں۔ امام حسین خیمے دے اندر گئے، آندے نے جدوں پہن دے خیمے وچ امام حسین گئے نے، سیدہ زینب بیٹھ کے قرآن پڑھیاں پڑھ دیاں سن۔ جدوں اپنے بھائی جان امام حسین نو تکیا ہے، سیدہ زہرا دی پیاری بیٹی سیدہ زینب نے قرآن دی تلاوت بند کیتی ہے۔ سیدہ زینب اپنے پرا دے استقبال واسطے اٹھ کے کھڑیاں ہو گئیاں۔ سیدہ زینب استقبال واسطے اٹھ کے کھڑیاں ہوئیاں نے۔ امام حسین جدو خیمے دے اندر گئے، اپنی بہن نو جا کے سلام کیتا۔ سیدہ زینب نے سلام دا جواب دیتا ہے تے سیدہ زینب عرض کر دیاں نے بھائی جان لوگ منہ تے کچھ ہور ہوندے نے، بعد وچ کچھ ہور ہوندے نے، جڑے تھوڑے نال آئے نے۔ بھائی جان انہاں نو ازما لینا سی، بھائی جان انہاں نو ازما لینا سی۔ سیدہ زینب جدو اتنا جملہ بولیا ہے، امام حسین فرمایا بہن میرے یار منو چھڑ کے جان والے نہیں۔ عرض کر دیا نے بھائی جان لوگ قدر نہیں کر دے، تہاڈی قدر نہیں کر دے۔ امام نے تاریخی جملہ بولیا، فرمایا بہن جڑے نہیں کر دے اور نہیں کر دے تے جڑے قدر کر دے نے او تے کر دے ہی نے نا۔ جڑے نہیں کر دے اور نہیں کر دے، جڑے میری قدر کر دے نے
او تے قدر کر دینے تے کر دے رہنے تے کر دے رہن گے سیدہ زینب عرض کر دیا نے بھائی جان کدھر ایسا نہ ہووے صبح میدان وچ جدوں جنگ شروع ہووے تہاڈے تے تیراں دی بارش ہو رہی ہووے کدھر ایسا نہ ہووے جدوں تہاڈے تے تیراں دی بارش ہوندی ہووے تہاڈے ساتھی تہانوں چھڈ کے چلے نہ جان جدوں اتنا جملہ سیدہ زینب بولی ہے امام حسین فرمایا نا میری بہن زینب اے نہیں ہو سکدا میرے یار نسن والے نہیں مینوں چھڈ کے جان والے میرے یار کوئی نہیں نافع بن ہلال نے جدوں آپ دی ہمشیرہ کولوں یہ جملہ سنے کدھر ایسا نہ ہوئے کہ حضور تہاڈے یار تہانوں چھڈ کے چلے جان نافع جملہ جدوں سنی ہے تے نافع دے پیراں تھلوں زمین نکل گئی ہے کہ سیدہ زینب ساڈے بارے وچ کیسا سوال کیتا بھائی جان کولو حضرت نافع بن ہلال اوتھوں تیزی نال دھوڑے نے چل دیاں جناب حبیب ابن مظاہر دے کول آئے آکیا نے او حبیب اے نبی دی نواسی نے ساڈے بارے وچ اے جملہ بولیا ہے آدرا میرے نال سیدہ دے دروازے تک جانے جدوں نافع بن ہلال جملہ بولیا حبیب بن مظاہر نے نال دے خیمے وچ آواز دتی او زہیر بن کین تو بھی آ جا مسلم بن اوسجہ تو بھی آ جا اے وہب بن عبداللہ کلبی تو بھی آ جا فلاں تو بھی آ جا فلاں تو بھی آ جا ساریاں نو اکٹھیاں کر کے قاضی عباس بھی نال نے اونو محمد بھی نال نے ساریاں نو لے کے سیدہ زینب دے جدو خیمے دے دروازے تے آئے کہ اندروں سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ایک بیٹا خیمے وچوں باہر نکلیا کہ حضرت جناب حبیب بن مظاہر نے آکھیا اے سید زادیا سیدہ زینب نو کہو تسی آکھیا ہے کدھر ایسا نہ ہووے ادھر تھاڈے تیراں تے بارشاں ہو رہیاں ہون کہ تھاڈے یار چھڈ کے نہ چلے جان جڑا جملہ حبیب ابن مظاہر بولیا بڑا کمال جملہ سی کہندے نے سیدہ نو عرض کرو سیدہ اے تے ساڈے کول صرف ایک ایک جان ہے اگر رب ہزاراں جانا بھی دے وے ایک ایک کر کے ساریاں حسین دے قدماں تو قربان کر سکنے ایتے اللہ اسی ایک ایک کر کے ساریاں جانا قربان کر دیاں گے ہن سیدہ زینب دا جملہ سننا جدو یہ پیغام اندر گیا نا تو سیدہ زینب نے فرمایا بھائی جان جن نے تھاڑے غلام دروازے دے باہر کھڑے نے انہاں نو جا کے میرے والوں پیغام دے دیو فرمایا بہن زینب کی پیغام ہے علی دی بیٹی بولی زہرہ دی لخت جگرہ بولی سیدہ زینب فرمانیاں نے بھائی جان انہاں نو جا کے پیغام دے دیو او میرے غلاموں تو ہاڈی اے جرت ویکھ کے تو ہاڈی اے بہادری ویکھ کے فاطمہ دی تھی تھوانو دعا ہتھاں نال سلام پہ پیش کر دی تو آڈی عقیدت تے محبت تے جذبہ ویکھ کے علی دی بیٹی تو انہوں سلام کر رہی امام پاک رضی اللہ تعالیٰ عنہ باہر نکلے آپ نے تمام بیلیاں لے کے نا میدان دے وچ آئے خیمے تو اگے نکل کے نا ہاتھ دے وچ روشنی کر کے نا لال ٹین دیوا جو بھی ایسی روشنی کر کے امام پاک دا خادم کول کھڑا ہے اگے سارے آپ دے خادم بیٹھے ہیں امام پاک نے رات دے ٹائم ایک خطبہ ارشاد فرمایا کتب تواریخ آج بھی یہ جملہ موجود ہے آپ دا خطبہ موجود ہے سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بڑی معذرت نال اب میں اکثریت نہ روزانہ پاکستان دے طول و عرض تے جاندہ رہنا تے لوگ مسائب پڑھو جی مسائب جڑا صرف یہ آندہ نا مسائب پڑھو دا مطلب کی ہوندہ بے جھوٹ مار جنہیں مارے جاندے جھوٹ مارو میرے کول نہیں یہ کام ہو سکتا کہ میں اہل بیت دی تذلیل دے وچ ایسے جملے بول دیا جو کہ بولے جاندے قطن اپنے کول نہ پروگرام ہے نہ کوئی جدا کوئی سلسلہ ہے آپ دیو چیز بیان کرانگے جڑی ایسا پڑھی بس تے ہر وہ جملہ جڑے اہل بیت دی توہین ہوندی ہے کدی بیان نہیں کیتی تے انشاءاللہ کرنی بھی نہیں کوئی سدے یا نہ سدے حضور دی آل دی توہین ساڑھے تو برداشت نہیں تے نہ اسی کر سکنے ہیں اسی تے حضور دی آل دی عظمت بھی انج بیان کرنے ہیں جی میں مولانا حسن رضا نے آکھیا ہے
مولانا حسن رضا فرماتے ہیں اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں لعنت اللہ علیکم اے دشمنان اہل بیت لعنت اللہ علیکم اے دشمنان اہل بیت۔ امام حسین نے خطبہ ارشاد فرمایا ہے، آپ نے خطبہ دین تو پہلے فرمایا اے روشنی بند کی جائے، اگ بجھا دیو، اندھیرا کر دیو۔ جدو اندھیرا کیتا گیا امام حسین نے خطبہ دیتا، فرمایا گل سنو میں حسین ابن علی ہوں، زہرا دا لخت جگر ہوں، فرمایا میں اعلان پیا کرنا ہوں، فرمایا میرا زور کسی دے نہیں، یزید میرے کولوں میری اپنی بیعت دا تقاضا پیا کر دے۔ یزید آندے حسین میری بیعت کر، فرمایا میں یزید دی بیعت نہیں کرنی، فرمایا جدا دل کر دے ایتھے میرے نال کھڑا ہو جائے، جدا دل کر دے چلا جائے۔ فرمایا میں روشنی بند کر دیتی ہے، دیوا بتی بجھا دیتا ہے، رات دا اندھیرا سناٹا تاری ہے، فرمایا میں رات دے اندھیرے وچ اجازت دینا، جدا جدا دل کر دے مینوں چھڈ کے چلا جائے۔ جدوں آپ جملہ بولیا ہے تھوڑی دیر آپ خاموش ہو گئے، پھر فرمایا ذرا ہن روشنی جلاؤ۔ جدوں روشنی جلائی گئی ہے تے ویکھ دے کی نے سب خادم نگاہاں جھکا کے اکھاں چوں آنسواں دا سیلاب امڑیا ہے تے امام پاک دے قریب سیدنا غازی عباس علمدار کھلوتے ہوئے نے، ہاتھ بن کرد نے حضور تسی فرمایا ہے جدا دل کردے چلا جائے، جدا دل کردے میرے نال روے۔ غازی عباس عرض کردے نے آقا حسین اے تے ایک جان رب کروڑا جانا بھی دے وے کہ سرکار سب تھوڑے قدمات تو قربان کر دیاں گے۔ حضرت زہیر بن کین بولے آمین حضور اے تے ایک جان اگر رب مینوں 1000 مرتبہ جان دے وے کہ تھوڑے قدمات تے پہلی واری جاواں کہ جا کے میں جان قربان کرا، پھر مینوں زندگی ملے پھر جو زندگی قربان کر دیاں، حتیٰ کہ 1000 مرتبہ مینوں جان مل دی روے تے تھوڑے قدمات تو میں قربان کردہ جاواں۔ آقا حسین ساڈا جواب وے جدر جدر چن جائے گا چاننی نال جائے گی، جدر جدر سورج جائے گا کرنا نال جان گیاں، جدر جدر پھول جائے گا خوشبو نال جائے گی۔ حضور اسی تھوڑا ساتھ چھڑنا لے نہیں ہاں، اسی رب دے قرآن تے عمل کرنے ہاں۔ اللہ پیا فرمانا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ حضور تہاڈا ساتھ چھڑ کے اسی نہیں جائیں گے، حضور اسی تہاڈا ساتھ نہیں چھڑاں گے، تہاڈے نال ہاں۔ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ رات گزری نا، اللہ اکبر، اے تے کو حضرت امام حسین نو پوچھے رات کیویں گزاری کربلا وچ، رات کیسی بسر کی تھی۔ جدو صبح دا ٹائم ہویا امام پاک نے فرمایا بیٹا علی اکبر، جی ابا حضور، فرمایا بیٹا اٹھ کے ذرا اذان تے پڑھ۔ ہائے کربلا دی سرزمین تے سیدنا امام علی اکبر نے اذان پڑھی۔ اس دور چنگا سونا پڑھنے والا کاری ہو نا تے اذان پڑھے تے بندے نے یار چس آ گئی، کیا بات ہے یار، سواد آ گیا، دل کرتا ہے بندہ اذان پڑھتا ہی رہے تے سن دے رویے تے سوچ جدو ہم شکل مصطفیٰ اذان پڑھ دے ہون گے، جدو شبیہ مصطفیٰ نے اذان پڑھی ہوئے ادو کیسا عالم ہوئے گا۔ سیدنا امام علی اکبر نے جدو اذان پڑھی ہے، اذان پڑھنے تو بعد امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فجر دی جماعت کرائی، غلامہ نے پچھیوں کے نماز پڑھی ہے۔ حضرت زہیر بن کین آقا امام حسین دی بارگاہ وچ حاضر ہوئے، عرض کی تھی حضور حکم کیے
فرمایا رات علیہ جیدہ دل کردہ چلا جائے. عرض کی تھی حضور اسی تھاڑا دامن چھڑ کے نہیں جاواں گے, اگر کوئی نہیں جاندہ تھاڑی عظمت روتے نہ جانے. حضور اسی تے جانے ہاں, اسی تے ببانگے دوہل آکھاں گے کونین میں بلند ہے رتبہ حسین کا. جیدہ جیدہ عقیدہ تے ایمان ہے کہ کونین چاہے حسین دا رتبہ بلند ہے. ہاتھ چوکے میرے نال ذرا ورد کرو کونین میں بلند ہے رتبہ حسین کا. فرش زمین سے عرش تک شہرا حسین کا. فرش زمین سے عرش تک شہرا بے مثل ہے جہان میں کنبہ حسین کا. سلطان دو جہان ہے نانا حسین کا. سلطان دو جہان ہے نانا. سلطان دو جہان ہے نانا. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دے خادم کربلا دی سرزمین تے جا کے ایک ایک کر کے اپنیاں جانا دے نظرانے پیش کر دے رہے. حبیب ابن مظاہر بھی آگئے, جان دا نظرانہ پیش کیتا. حضرت حر بن یزید ریاحی بھی آگئے, امام حسین دے لشکر بھی چاہ کے مل گئے. اجازت لے کے جدو یزیدیاں مل گئے, یزیدیاں نے آکیا حر ایک ہی کیتا ہی یزید دی پارٹی چھڑ دیتی یا حسین دا دامن پھڑ لئی ایک ہی کیتا ہے. حضرت حر بول کیا کھن لگے اوہ میں جڑی گل حق دے سچ دیئے اوہ تھانو دسنا چاہنا وا. آمنے حسین دس کیے حر دس کیڑی گل ہے. حضرت حر بول کیا کھن لگے گل سنو ایمان ہے جس گل تے گل حق دی میں کہنی ہے اے دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے. ایمان ہے جس گل تے گل حق دی میں کہنی ہے اے دل بھی حسینی ہے میری جان. جیڑا تھوڑے وچوں جیڑا جیڑا اپنے اپنو حسینی مند ہے آدھا میں حسین دا غلامہ سینے دا ٹلا کے حد چوکے آکھو دل بھی حسینی ہے میری جان. اللہ سلامت رکھے تھوڑے ذوقنو دعا کرنا یا اللہ جی میں ایتھے پہ پڑھ دینے اگلے سال امام حسین دے روزے تے کھلو کے بھی آکھن یہ دل بھی حسینی ہے حسینی ہے نانا رسول خدا. حضرت حر ہن تعارف کرا رہے ہیں امام حسین دا. آندھنے جے پتہ جے تاوی سن لو نہیں جے پتہ تے تاوی سن لو اے نانا رسول خدا علی زہرہ دے بچیاں دا او ذکر کرو سارے اینا پاک دے سچیاں دا. نانا رسول خدا علی زہرہ دے بچیاں دا ذکر کرو سارے اینا پاک دے سچیاں دا. کیوں ذکر کرو آنگنے پنج تنی جھنڈے دی جے چھاں تسا لینی ہے اے دل بھی حسینی جان بھی حسینی. سلامت رہو دل بھی حسینی ہے
دل بھی حسینی ہے ساڈی حضرت ہور نے بھی جان دا نظرانہ پیش کیتا سب چلے گئے آخر تے جدو میرے امام دی باری آئی ہے آقا حسین کلے کلے خیمے وچ جانے نے ہر خیمے وچ جا کے ملنے نے آپ نے ہر خیمے وچ جا کے صبر دیاں تلقینہ کیتیاں نے ایک خیمے وچ جا کے پاک بیبیاں نو پاک شہزادیاں سیدزادیاں نو جا کے سلام ودا کیتا ہے سب خیمیاں وچ مل دیاں جدو سیدہ زینب رضی اللہ تعالی عنہ آپ دے خیمے وچ میرے امام آئے نے آپ نے آکے فرمایا بہن زینب اے ویکھی جس ماں دا دودھ تو پیتا ہے اسے ماں دا دودھ میں پیتا ہے اے ویک ساڑی امی جان سیدہ فاطمہ زہرا نے بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے لیکن ساڑی اماں دے قدمان لغزش نہیں آئی بہن سن لے اے میرے امتحان مک گئے نے بہن زینب تیرے امتحانہ دیواری آ گئی ہے بہن ویکھی تیرے قدمہ نو لغزش نہ آ جائے بہن تیرے قدم ڈگمگا نہ جان سیدہ زینب جدوں اتنا جملہ سنے تے اپنے پرا امام حسین دے موڈے تے ہاتھ رکھ کے فرماندیاں نے بھائی جان حسین فکر نہ کرو اس زمانے وچ بڑیاں بڑیاں بہناں آئیاں نے تے قیامت تک بہناں آن گیاں پر حسین زمانے وچ بڑیاں بڑیاں بہناں صبر کیتا ہے تے بڑیاں بڑیاں صبر کرن گیاں لیکن حسین یاد رکھنا جیسا صبر تیری بہن زینب کر کے وکھائے گی کائنات جنجدہ صبر کوئی نہیں کر کے وکھائے گا امام حسین رضی اللہ تعالی عنہ حضرت زینب نو ملنے تو بعد حضرت سیدنا امام زین العابدین نے خیمے وچ آئے اپنے بیٹے دے موڈے تے ہاتھ رکھے سیدنا امام زین العابدین نے اکھاں کھولیاں نے امام حسین نے فرمایا بیٹا لے کر جان دیواری اپنے باپ دا آخری سلام قبول کر لے کدوں آخری ویلے امام حسین جملہ بولیا ہے اے تے کوئی ہون اس پتر نو پوچھے جیڑا اپنے باپ دے قریب اس ٹیم ہوئے جدوں باپ دا آخری ویلہ ہوئے جب باپ دے آخری ساں ہون امام زین العابدین نے جدوں باپ دا جملہ سنے آپ نے جلدی نال تلوار دے دستے تے ہاتھ رکھی آئے دستے تے ہاتھ رکھے امام زین العابدین عرض کر دنی ابا حضور جیدہ جوان پتر گھر بھی چوے اپنے باپ دا جسم خاکو خون تے تڑپ دا نہیں بیک سکدا اے بھئی تو اڑے کول آ رہے نے کہ محرم شریف دا مہینہ ہے امام پاک نے محبت کرنے والے ہو جتنی ہو سکے دل کھول کے امداد کریا کرو خدمت کریا کرو امام علی مقام رضی اللہ تعالی عنہ سب نو ملنے تو بعد سیدہ زینب دے خیمے دے قریب ایک چھوٹی جی بچی دا خیمہ ہے سیدہ سکینہ یا علماء نے اس تلفظ دے نال بھی پڑھیا سیدہ سکینہ رضی اللہ تعالی عنہ آپ دے خیمے وچ میرے امام آئے ننی بیٹی دے سر تے ہاتھ رکھے آئے سیدہ سکینہ عرض کر دیا نے ابا حضور کتھے چلے ہو فرمایا بیٹی سکینہ جنہ ویکھنا ہی رج کے ویکھ لے تھوڑی دیر تو بعد تیرا بابا چلا جائے گا دنیا والے آکھنگے سکینہ یتیم ہو گئی سکینہ یتیم ہو گئی جدوں 2-3 مرتبہ امام پاک نے لفظ یتیم بولے آئے ننی تھی سکینہ ہاتھ من کے عرض کر دی ابا حضور اے بڑا کہہ رہے ہو تو یتیم ہو جانا ہے اے بیٹی تو یتیم ہو جانا ہے ابا جی ذرا اے تے دسو یتیم کنوں کہیں دینے ابا جی یتیم کس چیز دا نام ہے ننے سے ہاتھ جوڑ کر کہنے لگی وہ تشنا کام
بتلائیے مجھے کہ یتیمی ہے کس کا نام، آنکھوں سے خون بہا کے یہ کہنے لگے امام، بیٹی نہ پوچھ مجھ سے مصیبت عظیم ہے، مر جائے جس کا باپ وہ بچہ یتیم ہے۔ سیدہ دے سکینہ کر دیا نے ابا حضور اس چیز نو یتیم کیا جاندہ ہے۔ فرمایا ہاں بیٹھی سکینہ، تھوڑی دیر تبا تیرا بابا تیریاں اکھاں دے سامنے اوجھل ہو جائے گا۔ میرے امام نے بیٹی دے سرت شفقت دا پیار دے کے آقا حسین باہر نکلے، آ کے سواری تے بیٹھے، سواری تے بیٹھ کے جو زدیدیاں دے سامنے آئے نے، آپ نے آ کے ایک طویل خطبہ ارشاد فرمایا۔ فرمایا یزیدیو جنہوں پتہ ہے وہ بھی سن لوے، جنہوں نہیں پتہ ہے وہ بھی سنے، میں حسین ابن علی ہوں، میرے باپ دا نام علی المرتضی ہے، میری ماں دا نام فاطمہ الزہرا ہے، میرے نانے دا نام محمد مصطفیٰ ہے، فرمایا میری ماں دا نام فاطمہ الزہرا ہے۔ سیدنا امام حسین نے اپنا دارو پیش کیتا، شاعر نے اپنے لفظاں وچوں بیان کیتا، آندا امام پاک کھڑے آگے فرمایا میں ہے درد جایا حسن میرا بھائی، میں ہے درد جایا حسن میرا بھائی، ہے ہمشیر زینب تے اماں بطول، میں حیدر جایا حسن میرا بھائی، ہے ہمشیر زینب تے اماں بطول، میں اکبر دا بابا، میں اکبر دا بابا، میں غازی دا مولا، میں اکبر دا بابا تے غازی دا بابا، میں اکبر دا بابا تے غازی دا مولا، میرا نام حسین تے نانا رسول۔ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے طویل خطبہ ارشاد فرمایا، فرمایا جنہوں پتہ ہے وہ بھی سنے، جنہوں نہیں پتہ وہ بھی سن لے۔ فرمایا میں حسین تے میرا ویر حسن اسی دو بے ہواں کہ جنہیں متعلق ساڑھے نانا جی فرمایا سی، الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اور میں حسین تے میرا ویر حسن اسی دو بے ہواں کہ ساڑھے نانا جی نے ساڑھے بارج فرمایا سی، حسن تے حسین دو بے اہل سنت دیاں اکھاں دی ٹھنڈک نے، اہل سنت دیاں اکھاں دی ٹھنڈک نے۔ فرمایا میں ہجے بھی اعلان کرنا میرا رستہ چھڑ دے ہو، سارے خون معاف کر دیں گا، نہ کیا حسین چوکھیاں گلہ نہ کر، بس گلہ دو نے، یا لڑائی کر یا بیعت واسطے تیار ہو جا۔ سیدنا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا یزیدیو اگر میں یزید دی بیعت کرنی ہوں کدی پورا خاندان قربان نہ کرواندہ، فرمایا آجو پھر کدے وچ طاقت ہے جیڑا حسین دی تلوار دا مقابلہ کرے، آؤ کونے جیڑا میرے تلوار دا مقابلہ کرے گا، جیڑا یزیدی امام حسین دے سامنے آندہ ہے، امام حسین گاجر مولی دی طرح کٹ کٹ کے سٹ دے جا رہے ہیں۔ بیسیوں یزیدیاں نو جدو میرے امام نے فنار کیتا ہے، آخر دنیا دا کتا شمر بولیا، ایک روایت چے عمر بن سعد بولیا، آکھن لگا او یزیدیو کلے کلے ہو کے نہ جاؤ، او یک بارگی نال حملہ کرو، تو ہانو پتہ نہیں اے کدا پتر ہے، اے او دا پتر ہے جن ایک ہاتھ نال خیبر دا بوا پٹ کے سٹ چھڑیا سی، اے علی المرتضی دا پتر ہے، اے رسول محترم دا نواسا ہے، اے فاطمہ الزہرا دا لخت جگر ہے، خبردار کلے کلے ہو کے نہ جاؤ، یک بارگی نال حملہ کرو۔ یزیدیاں نے یک بارگی حملہ کیتا ہے، ایک روایتی چے ایک ظالم نے تیر ماریا، امام حسین دی پیشانی وچ پوس
شکست ہویا، ایک ظالم سنان نے نیزہ ماریا امام حسین دے اے دیر ناف لگا۔ آقا حسین سواری تو زمین تے تشریف لے آئے، دل والا کہیں دے جدو ادھر آقا حسین سواری تو زمین والائے نے سامنے بیخ دے کی نے ایک سونی جی چھولی آ گئی، یا بول کی اندیاں نے سونے آوے اے لجپال وے پترا تے کربل دے مہمانا، اوے بیخ پچھان میں اماں تیری تے آئی تیرا نانا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ زمین تک تشریف لائے، چونہ پاسو یزیدیاں نے حملے کیتے، بالآخر منزل چونکہ شہادت ہی سی، آپ زمین تے لیٹے، البدایہ والنہایہ عظیم کتاب تاریخ دی ابو الفدا عماد الدین ابن کثیر لکھ دے، اور کربلا دی تاریخ تے سب تو پہلی لکھی جانے والی کتاب مقتل ابی مخنف دے اندر یہ روایت موجود ہے، جدو آپ زمین تے لیٹے نا دنیا دا کتا شمر آیا آ کے آپ دی چھاتی تے چڑھ کے بہ گیا، امام پاک نے چشمان مبارک کھولیاں، فرمایا اپنے پیٹ تو ذرا کمیز تے چوک، اپنے پیٹ تو سینے تو کمیز اٹھا دا، کیوں؟ فرمایا میرے نانا جی نے میرے قاتل دی ایک نشانی دسی سی، میں ہوں تے ویکھ لاؤں، ذرا کمیز اٹھا۔ جدو کمیز اٹھائی نا امام حسین ویکھن لگے، نانا جی واقعی تساں سچ فرمایا سی۔ کہندا کی فرمایا سی تیرے نانا جی نے؟ فرمایا میرے نانا جی نے فرمایا سی میں ویکھن دیا ایک کوڑی کتا جی دے سینے دے اتے داغ ہون کے میری اہل بیت دے خون اچ اپنا منہ رنگین پیا کر ہے۔ فرمایا بے ایمانہ 10 ٹائم کیڑا ہے، 10 ٹائم کیڑا ہے؟ آکھن لگا نماز دا۔ فرمایا پراں ہو علی دے لالاں ساری زندگی کدی چھڈی نہیں، حسین نو زندگی دا آخری سجدہ تے ادا کر لین دے، آخری سجدہ تے حسین نو ادا کر لیندے۔ آقا حسین نے سر رکھیا سجدے دے اندر، سر سجدے دے اندر رکھیا، دنیا دے کتے نے وار کیتا، آپ دا سر مقدس تن تو جدا کیتا۔ گرامی قدر حضرات، اہل بیت رسول ہو، اہل بیت رسول ہے جنہاں نے زندگی کدی نماز نہیں چھڑی، بلکہ سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ تے ارشاد فرماندے نے میری پھپھی سیدہ زینب ہوئے مدینے تو ٹر کے مکے تو ٹر کے تے کربلا تو ٹر کے کوفے تو چل کے دمشق تو واپس کربلا تے پھر مدینہ۔ فرماندے نے اتنا سفر میری پھپھی زینب کیتا ہے، فرماندے نے فرض تے فرض رہ گیا، میری پھپھی نے تے کدی کوئی نفل نماز بھی یہ سفر نہیں چھڑی، نفل نماز بھی نہیں چھوڑی۔ تو گرامی قدر حضرات، اہل بیت دا عظیم گھرانہ عظمتاں تے شان والا ہے۔